وہ سب دیاں پوریاں کردا ہے کسے ہور دے در تے جائے کیوں او کھلان والا او پلان والا مرضاں تو شفا او عطان والا او کھلان والا او پلان والا مرضاں تو شفا او عطان والا کائنات داتا اللہ کائنات داتا اللہ کسے ہور نو داتا بنائے کیوں وہ در چھٹ کے رب دے در برگاہ کسے ہور دے در تے جائے کیوں ادھر دیکھو توجہ میری طرف رکھو سونے دی ذات نو جان دے ہاں او دے دین تو جان لٹان دے ہاں سونے دی ذات نو جان دے ہاں او دے دین تو جان لٹان دے ہاں جد کلمہ اس دا پڑھے آئے جد کلمہ اس دا پڑھے آئے جد کلمہ اس دا پڑھے آئے پھر تو سکتوں گھبرائے کیوں در چھٹ کے رب دے در برگاہ کسے ہور دے در تے جائے کیوں ہر قسم دی ہم